سویر نال ہر کہیں کو آرام دی ضرورت ہوندی ہے سارے پرندے چرندے جانور سکون چوندے تے جیڑا جانور تیری بندورے چارہ کھادی کھڑا ہوندے وہ تیرے گناہ نہیں کریں گا اللہ سمجھائے قسمہ چاہ ساکھ دعوت جانور لیکن نہ شکری تو نہیں سی کی تیری پیریں وچوں سوم وچوں چنگا جین تیری نہ شکری نہیں سی کی سویر نالا تایا کرو کوں تیار جا کیتے تے تیار ہو گئے ایمیں نہیں سیا کیا میرے ناشتے دا کچھ نہیں بھی کیتا میں تھکا ودا رات میں کوئی نیندر نہیں آئی اللہ دے سویر نال بھی جانور تیرے نال ہوں دے تے جڑے ویلے تیر اندے پیوں میں تلواران جا پیاؤں میں نیزے اندے پیوں میں اے جگہ تیرا وفادار ہے تائیں جڑا چارہ پاتے ٹوکا پاتے بھو پاتے گھا پاتے اے اپنی جان دی پرواہ نہیں کریں گا اے اپنے نیزیں تیریں تلواریں دی فکر نہیں کریں گا اپنا سینہ تان کر کے ویندہ پیاؤں دے تو جڑے ویلے لڑائی واسے بیٹھا ہوں دیں لوہے دی زرہ پاتی ودی ہوں دیں سر سے لوہے دی ٹوپی پاتی ودا ہوں دیں اپنا دفاع کی دی ودا ہوں دیں تے نال ڈھال بھی چاہتی ودا ہوں دیں لیکن جانور بغیر ڈھال دے سینہ تان کے سر اچھا کر کے نیزیں تے تیریں دی پرواہ نہیں کریں گا تیرے چارے دا حیاء پیا کریں گا اللہ نے میں قسمہ چاہ کے آدھا ساکھانا لے گھوڑے دی قسمیں جیڑے گھوڑے دے سنب وچوں چنگاری نکل دیئے میں اللہ کوئی چنگاری آلے گھوڑے دی قسمیں جیڑا سویر نالے گھوڑا تیاری کر کے لڑائی واسطے ویندہ پیا ہوں دے میں کوئی دی تیاری دی قسمیں تے جیڑے ویلے اپنا سینہ تان کے لڑائی جو ویندہ پیا ہوں دے میں کوئی دے سینے تانان دی قسمیں اللہ کیا وجہ ہے اللہ دی طاقت کو سمجھے اللہ دی قدرت کو سمجھے اے سمجھے کہ جڑی فتح ہے اے جڑی حفاظت ہے اے تے سارے وہ جڑا مسیحی پہلے ٹھائی غالباً کامران مسیحی اے تے اندھا اپنا خود بیان ہے کہ میں جڑے ویلے سفر جامی اور تیارے جامی اللہ تعالیٰ دی غیبی امداد میں آپ اپنے اکھی نال اینجی مشاہدہ کیتی ہے کہ میں مجبور تھی گیا ہی چیز دے کہ میں دولت اسلام کو قبول کروں یعنی حیرانگی نہ ہوئے زار کی کہ ایسا تصور جڑا آج تو پہلے کدائی نہ دیا ایسی مدد جڑی آج تک میں کدائی نہ ڈٹھی ہے جڑی آج مدد سا میں ڈٹھی ہے اور عجیب طریقے نال مدد آئی ہے کہ ہر پاسو حملے دے باوجود اللہ تعالیٰ نے ملے تیارے اور میں کو اپنی حفاظت رکھے سمجھ آ گئی ہے اللہ نے جی میں بدر اچ مدد بھیجی ہے ہی اللہ نے آج ساری بھی مدد نازل فرمائی تو جی میں انہیں کو اللہ نے فرمایا تو سا کیا کرو شکر گزار بنو لعلکم تشکرون ہی اللہ نے سا کو بھی تعلیم دیتی ہے تو سا بھی کیا بنو شکر گزار بڑھا اللہ تعالیٰ نے فرمائے سارے کو چاہیے ہے کہ تساں جو کچھ تو کو دیتے نہیں تساں شکر گزار بڑھا ایک قرآن مجید میرے سامنے ساکو اللہ نے فرمائے تساں جتنی مرضی نہ شکرے بڑھو یاد رکھا ہے تساں نہ شکرے ہو سو میں اللہ تعالیٰ ہوتے عذاب نازل کرے اور ویسے بھی اللہ قرآن چاہتے انسان نہ شکر ہے کتنا کچھ سب کو اللہ نے دیتے انہیں باوجود بھی ایسا کیا ہے نہ شکر ہے اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا ان الانسان لربه لکنود رب نے قسمہ چاچا اور قسمہ چاہ کے اللہ نے فرمائے انسان نہ شکر ہے لکنود
کنود اون زمین کو آدن جیڑی زمین بنجر ہوئے کشے رہاوے نا کشے تھیوے نا جیڑی زمین ہے کشے جاوے نا لا کنود اے ایسا نا شکر ہے اور کنود اون نا شکر کو آدن جیڑا اللہ تعالیٰ دیاں تعریفان نہ گنے اللہ دے فضل نہ گنے اللہ دیاں نعمتہ نہ گنے تے ازمیشان گنی رکھے میرے نال فلان جاتے زیادتی تھئی میرے نال فلان جاتے نقصان تھے میرے نال ہی تھے جیڑا زیادتیاں گنے چنگایا نہ گنے ایکو آدھنے کنود ہے نہ شکر ہے اللہ نے قسمہ چاچا اللہ فرمے دے والا دیات زبہا اور تھوڑا جہاں قسم دے غور کرے اللہ نے قسم چاہ کے فرمائے انسان نہ شکر ہے والا عادیات زبہا اللہ دے انہاں گھوڑے دی قسم انہاں جانوریں دی قسم جیڑے دوڑ دن اتنا بھج دن زبہا اتنا بھج دن اللہ فرمے دے انہاں دی چھاتی تے انہاں دے سینے دے وچوں انہاں دے بھجن دی آواز اندی ہوندی ہے یعنی ساتھ دے ودے ہوندے والعادیات زبہا بھجانا لے تیز درکانا لے گھوڑیاں دے ساہا چڑھن دی قسم انہاں دے ساہا پھولن دی قسم والعادیات زبہا فالموریات قدہا اللہ فرمے دے جڑے ویلے درک دے ودے ہوندن تے بھج دے ودے ہوندن انہاں دے پیران دے وچ جڑے لوہے آلے وہ لگے ہوئے ہوندن وہ جڑے ویلے پتھران دے لگ دن تے پتھران دے وچوں چنگاریاں جن انہاں دے پیر تے انہاں دے سنبھان دے وچوں بھابل دی ودی ہوندی ہے اللہ فرمے دے فالموریات قدہا ایسے جانور جنہ دے پیران کے تے سنبھ کے بھادی چنگار ہوندی ہے انہاں دی قسم اللہ قسم چیزا جیڑے جانوران دے سینے وچوں ساکھن دی آواز اندی ہے اللہ دے انہاں جانوران دی قسم انہاں دے بھجن دی قسم انہاں دے دوڑن دی قسم انہاں دے ساکھن تے قسم تے اللہ دے جڑے ویلے انہاں دے سنبھان دے وچوں پتھراں نال انہاں دے پیر ٹکران دن تے انہاں دے سنبھان دے وچوں جڑے ویلے چنگاریاں بھر جان اللہ دے انہاں چنگاریاں دی قسم فالمغیرات صبحا اللہ فرمے دے جڑے ویلے فجر دے نال سویر دے نال اے جانور جڑے ویلے حملہ کران دی خاطر بھج دے ودے ہوندن انہیں دا سویر ٹائم بھجن دی قسم سویر ٹائم حملہ کران دی قسم دوڑن دی دوڑ دیوں ساکن دی دوڑ دیوں انہاں دے پیرے وچوں چنگاری نکلن دی قسم سویر نال انہیں دے حملہ آور ہومن دی قسم تے جیڑے ویلے درک دے ودے ہوندن بھج دے ودے ہوندن فَأَسَرْنَ بِهِ نَقَا اللہ دے وال دھوڑ اٹھ دیئے دھوڑ اٹھ دیئے اتنا تیز بھج دن کہ ہر پاسے دھوڑ ہو دیئے مٹی ہو دیئے گرد و غبار ہو دیئے گرد و غبار دی بھی نہیں پرواہ کریں دے وَالَ اللَّهُ فَرْمِ دے فَوَسَطْنَ بِهِ جَمَا فَوَسَطْنَ بِهِ جَمَا بھج دے وے نا میرو لکھائے بھج دے وے نا ساہا چڑھدا پہ بھج دے وے نا انہاں دے پیریں دے سن بھچو چنگاری ہے بھج دے وے نا دھوڑ دی گرد و غبار دی پرواہ نہیں کریں دے بھج دے وے نا اللہ دے فَوَسَطْنَ بِهِ جَمَا اگو سامنے کافریں دے گروہ جماعتاں تیر چھکی کھڑے ہوندن تلوارہ چاہتی کھڑے ہوندن نیزے چاہتی کھڑے ہوندن تے گھوڑے نیزے دی پرواہ نہیں کریں دے تیرے دی پرواہ نہیں کریں دے تلوارے دی پرواہ نہیں کریں دے فرمایا فَوَسَطْنَ بِهِ جَمَا اے انہاں جماعتاں انہاں فوجاں دے وچ وڑ وے اللہ نے کیوں قسم بیان کی تھی تھوڑا جہاں غور کروں اساں کہ اللہ کیوں قسمہ بیان گھوڑیاں دے درکن دی انہاں دے ساکھن دی انہاں دے پیرے وچوں بھا بلن دی انہاں دے سویرے حملہ کرن دی اور انہاں دا فوجے دے وچ حملہ کرن دی اللہ قسم چاہنا پہ کیوں بھئی
اللہ نے اگو جواب قسم 5 قسمہ بیان کرنے دے بعد اللہ تعالیٰ نے جواب قسم دیتے اللہ فرمائے دے ایک قسم ایک قسم ایک قسم ایک قسم اچھا کیا ہے قسم کیا ہے اللہ دے ان الانسان لربہ لکنود اللہ دے میں ایک قسمہ چاہ کے آدھا انسان نہ شکر ہے قسمہ نہ چاہوے اولوی سا کو یقین آکے اللہ دی بات سچی میں اللہ قسمہ چاہ کے آدھا والعادیات ضبحا گھوڑے دے درک دیوں ایسا کھڑ دی قسم ہے انسان نہ شکر ہے اللہ فرمے دے انسان نہ شکر ہے تے گھوڑے دے پیرے وچو سنبھ وچو جڑی بھات چنگاری نکل نہیں ہے اللہ دے میں کو قسم ہے انسان نہ شکر ہے جڑے ویلے سویرے انسان اے جانور حملہ کریں دے پیونن تے گرد و غبار دے پرواہ نہیں پہ کریں دے ہوندے اللہ دے میں کو قسم ہے کہ انسان نہ شکر ہے وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ اللہ دے بندہ خود گواہی دے سی ایک قسمہ سن کے کہ واقعہ میں نہ شکر تو سا گواہی دے دے ہو تو سا نہ دے سو تو کو سمجھ جو نہیں ہے میں سمجھے نہ والا آپ گواہی دے سی اللہ دے اگر قسمہ آمجنی کو سمجھ تو والے آپ گواہی دے سی کہ انسان کیا ہے نہ شکر انہو علی ذالک لشہید اے خود گواہی دے سی یا اللہ ہم سمجھا تاکہ ایسا گواہی دے ہوں سب کوئی سمجھ لگے کہ ایسا نہ شکرے ہیں اللہ دے میں پہلے قسم چاہتی ہے گھوڑے دے درکن دی گھوڑے دے ساکن دی اور تو سمجھ رہے کو تاکہ تو سمجھ آوے تے تو سائی گواہی دے سکو میں اللہ نے مثال ہی واسطے دیتی ہے کہ جڑے جانور کو جڑے گھوڑے کو گھا پہ نہیں چارہ پہ نہیں روٹی کھویں نہیں بھوسا پہ نہیں ایک گھوڑے دا جانور اتنا شکر گزار ہے اتنا تیرا شکر گزار ہے کہ ساکھن گوارا کیتے سی لیکن تے گناہ کرن گوارا نہیں سی کیتی ساکھ دا ودے تیرے آکھن تے ساکھ دا ودے تیرے آڈر دے نہ چاہ دیوئیں بھی بھجدہ ودے اندے سینے بھی جو آواز ہیں اللہ دے تیرے پاتے ہوئے چارے دی قدر پیا کریں دے واللہ دے جڑے ویلے اے بھجدہ ودہ ہوئے اندے پیریں دے سونبھ بھی جو بھادیاں چنگاریاں نکل جاں وجاؤں جن اللہ دے کڑائیں ہی نسی آکیا میرے پیر سڑ دے پیر میرا ارادہ کہنی پہاڑا تے پتھرہ تے بھجن دا اللہ دے اندے پیریں وچوں نکلی ہوئی چنگاری دی قسم ہے آپ گواہی دے سے کہ تیرے پاتے ہوئے چارے دا اے جڑا قدر دان ہے کہ اپنے پیر سڑے ہوئے دی پرواہ نہیں کریں گا اپنے حاکن دی پرواہ نہیں کریں گا فالمغیرات صبح تے اللہ دے فجر نال تیرے واسطے کم کرن بڑا مسئلہ ہوں دے فجر نال تیرے واسطے اٹھن بڑا مسئلہ ہوں دے لیکن اللہ دے جڑے ویلے فجر نال جانور کو تیار کر کے جنگ واسطے وینا پیاؤں نہیں جانور نے کدھیں نہیں آکیا اجا میری نیندر پوری نہیں ہوئی اجا میری تھکاوٹ نہیں لتھی سویر نال ہر کہیں کو آرام دی ضرورت ہوں دیئے سارے پرندے چرندے جانور سکون جون ہے تو جیڑا جانور تیری بندورے چارہ کھاتی کھڑا ہوں دے وہ تیرے گناہ نہیں کریں گا اللہ سمجھائے قسمہ چاہ ساکھ دعوت جانور لیکن نہ شکری تو نہیں سی کی تھی تیری پیریں وچو سوم وچو چنگا جین تیری نہ شکری نہیں سی کی تھی سویر نالا تایا کرکوں تیار جا کیتے تے تیار ہو گئے ایمی نہیں سیا کیا میرے ناشتے دا کچھ نہیں بھی کیتا میں تھکا ودا رات میں کوئی نیندر نہیں آئی اللہ دے سویر نال بھی جانور تیرے نال ہوں دے تے جڑے ویلے تیر اندے پیوں میں تلواران جا پیاؤں میں نیزے اندے پیوں میں اے جگہ تیرا وفادار ہے
تائیں جڑا چارہ پاتے ٹوکا پاتے بھو پاتے گھا پاتے اے اپنی جان دی پرواہ نہیں کریں گا اے اپنے نیزیں تیریں تلواریں دی فکر نہیں کریں گا اپنا سینہ تان کر کے ویندہ پیاؤں دے تو جڑے ویلے لڑائی واسے بیٹھا ہوں دے لوہے دی زرہ پاتی ودی ہوں دے سر سے لوہے دی ٹوپی پاتی ودا ہوں دے اپنا دفاع کی دی ودا ہوں دے تے نال ڈھال بھی چاہتی ودا ہوں دے لیکن جانور بغیر ڈھال دے سینہ تان کے سر اچھا کر کے نیزے تے تیریں دی پرواہ نہیں کریں گا تیرے چارے دا حیاء پیا کریں گا اللہ نے میں قسمہ چاہ کے آجا ساکھانا لے گھوڑے دی قسمیں جیڑے گھوڑے دے سنب وچوں چنگاری نکل دیئے میں اللہ کو ہی چنگاری آلے گھوڑے دی قسمیں جیڑا سویر نالے گھوڑا تیاری کر کے لڑائی واسطے ویندہ پیا ہوں دے میں کوئی دی تیاری دی قسمیں تے جڑے ویلے اپنا سینہ تان کے لڑائی جو ویندہ پیا ہوں دے میں کوئی دے سینے تانن دی قسمیں اللہ کیا وجہ ہے اللہ دے گرد و غبار دی پرواہ نہیں کریں گا اپنے سینے دی پرواہ نہیں کریں گا کیونکہ مالک ہی چارہ سٹیں دے ایک مالک گھا پہیں دے اللہ دے تو اپنی حالت دے اپنی کیفیت دیکھ تے کو صرف چارہ نہیں پاتا بلکہ میں اللہ نے تے کو پیدا بھی کیتے تے کو سونا انسان بھی بڑھے میں اللہ پاک نے تے تے فضل تے کرم فرمائے میں اللہ نے تے کو صحت تے اولاد دیتی ہے اللہ دے جی میں جانور تے چارے پاتے ہوئے دا تابدار تے فرما بردار ہے کاش میں تو انسان میں اللہ دا شکر گزار بنیا اللہ دے ہون تو آپ گواہی دے سے اتنا شکر گزار تو میں اللہ دا نے جتنا تیدا شکر گزار جانور بنیا ہوئے ساکو شکر گزار بننا چاہیے سادے اٹھے اللہ دے بے شمار فضلن اللہ تعالیٰ دی بے شمار رحمت ہے اللہ دے جانور جڑے ہیں ایک گواہی دینے پائیں کہ بندہ نہ شکر ہے تائیں میں کریں اللہ دی فرما برداری کیتی ہے جی میں گھوڑے نے تیری فرما برداری کیتی جی میں جانور تیرے تابے سارا نہیں گھڑا کو کٹیں دے ہو تے ریڑھے تے لڑیں دے ہو جوئیں دے ہو کدائیں انہاں تو نہیں کیتی بھامیں ساک دا بدا ہوئے گلا بھامیں ہانک دا بدا ہوئے اللہ فرمے دے انسانہ تو ذرا اپنی حالت دیکھ تو تا فجر دی نماز دینا ہے اٹھی سکتا حالانکہ تے کو روزی میں دینا تے کو صحت میں دینا تیری کیفیت ہے کہ تو نہ شکر آئی اور تو آپ گواہی دے سے کہ تو نہ شکر آئی بھائیو قرآن مجید ہے اللہ تعالیٰ نے قسمہ چاہ کے سب کوئی بات سمجھائیے تے اگو اللہ نے وجہ بھی دسائیے کہ نہ شکر ہے کیوں نال اللہ نے ایک دھمکی بھی دیتی ہے سمجھایا بھی ہے لیکن وہ بات لمبی تھی ویسی جیڑی گال کرنا دا مقصد وہی ہوا کہ ساکوں اللہ دا شکر گزار بننا چاہیے کم از کم جانور دی طرح گھوڑے دی طرح اس اشرف المخلوقات ہیں انسان کو اللہ نے بڑا کرم دیتے چلو انسان کو تو ود کے شکر گزار بڑھنا چاہیے چلو ود کے نہ صحیح جانور دی طرح تے بندہ شکر گزار بڑھے جتنا گھوڑا جتنا جانور اللہ دا اے بندے دا شکر گزار ہے اتنا بندے کو رب دا شکر گزار ہونا چاہیے اللہ تو دعائے اللہ عمل دی توفیق بخشے وما علینا الا البلاغ المبین